سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دیا نے امام الانبیاء نے فرمایا سیدہ میں تیرے کو خوشخبری دینا چاہنا وا میرے آقا امام الانبیاء دی پیاری زوجہ محترمہ عرض کر دیا نے آقا جان کیوں نہ خوشخبری عنایت فرما دو میرے آقا امام الانبیاء نے فرمایا پھر سیدہ سن میرے آقا امام الانبیاء نے فرمایا فقال ان ابا بکر یلی الخلافۃ بعدی فرمایا سیدہ تینو خوشخبری اے سنا رہا ہوں میرے تو بعد خلیفہ ابو بکر صدیق ہوئے گا میرے تو بعد خلیفہ ابو بکر صدیق ہوئے گا میرے تو بعد خلافت ابو بکر صدیق نو ملے گی مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ ذرا توجہ نہ سماعت کرتے جایا جے میرے آقا امام الانبیاء دی پیاری زوجہ محترمہ حضرت سیدہ حفصہ کر دیا نے آقا جان میرے باپ دا کی مقام میرے باپ نو کدو ملے گی میرے باپ دا کی بنے گا اور باپ دا کی بنے گا مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا امام الانبیاء نے فرمایا سیدہ حفصہ پریشان نہ ہو فرمایا فقال ان ابا بکر یلی الخلافۃ بعدی ثم بعدہ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ میرے آقا نے فرمایا میرے تو بعد خلیفہ ابو بکر صدیق ہوئے گا صدیق تو بعد فرمایا ثم بعدہ ابوک فرمایا اونا تو بعد تیرا ابا عمر فاروق ہوئے گا صدیق تو بعد خلیفہ کون ہوئے گا تے نبی تو بعد کون ہوئے گا جناب صدیق اکبر ایک نے آکھیا مسلمانہ او زبان چو نکلیا جے زبان دیا قسمہ رب اپنے قرآن اندر چاہ رہا ہے مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ میرے آقا فرمایا فقال ان ابا بکر یلی الخلافۃ بعدی ثم بعدہ ابوک اے سیدہ حفصہ میرے تو بعد ابو بکر صدیق خلیفہ ہون گے اونا تو بعد عمر فاروق ہون گے مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ پھر بیوی بھی امام الانبیاء دی سی عرض کر جانے آقا جانے مازاق دے کاجر والیا سونیا محبوبہ اے تو انو خبراں کنیے دیتیاں ہویاں نے اپنی کتاب نہیں پڑھدا پیا اونا دی پڑھنا جڑے ابو بکر نو خلیفہ اول نہیں ماندے لکھیا ہویا وے سیدہ عرض کر دیا نے آقا جان ہے مہازاق دے کاجل والیا سونیا محبوبہ فقال من انباک ھذا اے آقا جان اے توانو خبراں کنے دتیاں نے کہ تواڈے تو بعد خلیفہ ابو بکر صدیق ہون گے اونا تو بعد جناب عمر ہون گے اے آقا جان توانو اے خبراں کنے دتیاں نے مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا امام الانبیاء نے فرمایا نبانی العلیم الخبیر مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ میرے آقا نے فرمایا سیدہ میں نو خوشخبریاں میرے پروردگار علیم تے خبیر رب نے دتیاں ہویاں نے میرے رب نے خبراں دتیاں نے تھوڑے تو بعد خلیفہ ابو بکر صدیق ہوئے گا اونا تو بعد جناب عمر فاروق ہون گے ایک خبراں کنے دتیاں فرمایا قال نبانی العلیم الخبیر فرمایا
میرے علیم تے خبیر رب نے خبراں دیاں نے تے رب کی فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض فرمایا وعدہ میں انہاں نال کیتا وے جنہاں دا ایمان بھی ٹھیک تے عمل بھی چنگے ہون گے تے خبراں کنے دتیاں فرمایا میرے علیم تے خبیر رب نے دتیاں یعنی میں کیا اس واسطے مسلمانہ اے میرے اللہ دا قرآن امام الانبیاء دا فرمان ہے میں کیا کائنات بدل سکتی ہے لا کائنات عقیدے تے بدلے جا سکتے نے لوگاں دے فرمان تے بدلے جا سکتے نے کتاباں تے بدلیاں جا سکدیاں نے سیاستداناں تے چودھریاں دے قول تے بدلے جا سکتے نے لیکن رب دا قرآن نہیں بدلیا جا سکتا تے امام الانبیاء دا فرمان نہیں بدلیا اس واسطے مسلمانہ گلی گلی ہو جا کے پیغام دے رہے ہیں یہ ہو کہہ رہے ہیں مسلمانہ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا مل کے ذرا باواز بلند فضا گونجے ذرا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلے جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلے جدا ایمان تے عقیدہ رب دا قرآن نہیں بدلیا جا سکدا امام الانبیاء دا فرمان نہیں بدلیا جا سکدا وہ باواز بلند بولو بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلے ہے قول محمد قول خدا فرمان نہیں بدلے ہے قول محمد قول خدا فرمان نہیں بدلے